میرے بزرگوں، میرے بھائیوں، معزز سامعین و سامعات، ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، تعریف، عظمت اللہ سبحانہ و تعالی واسطے ہے، اور درود و سلام امام الانبیاء، امام المجاہدین، قائد اعظم، رہبر اعظم، امام المجاہدین، سید کائنات، خاتم النبیین، بدر الدجا، شمس الضحیٰ، والی بطحا، جناب احمد مجتبیٰ محمد الرسول اللہ۔ تو میرے عزیزوں، میرے بزرگوں، میرے بھائیوں، دوستوں، پچھلا جڑا میرا درس سی کو یاد ہے کی سی؟ میرے عزیزوں، میں عرض کرنا سی کہ انسان دا ایمان سب تو دنیا دے اندر اعلیٰ ترین چیز ہے۔ اصلاح معاشرہ کیویں ہوئے گا؟ نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جنہ لوگاں دی اصلاح کی تھی، جڑے رضی اللہ بنے، حزب اللہ بنے، مفلحون بنے، راشدون بنے، جنہاں نو اللہ دے نبی علیہ السلام نے جنت دی بشارت سنائی، وہ سارے پہلا رضی اللہ نہیں سن۔ انہاں جو کوئی بھی حزب اللہ نہیں سی، کوئی چور سی، کوئی ڈاکو سی، کوئی لٹیرا سی، کوئی شرابی سی۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے انہاں دی اصلاح فرمائی، پھر دنیا دے اندر انہاں نو اللہ نے عزت دیتی، شان دیتا، مقام دیتا کہ کائنات دے اندر اللہ پاک نے ایسے متقی تے پرہیزگار انسان نہیں دیکھے۔ پھر کیا اللہ دے پیارے پیغمبر نے کوئی مارشل لا لگایا؟ کیا اللہ دے نبی علیہ السلام نے کوئی پولیس دا دستہ کھڑا کیتا؟ کیا اللہ دے پیارے پیغمبر نے انہوں نے سدھیاں کرنے واسطے کچھ سپیشل فورس بنائی کہ انہوں نے سدھیاں کر دو؟ آج ساڈا یہ نظریہ بن چکا ہے کہ ڈنڈے تو بغیر اسی سدھیاں، یہ ساڈا نظریہ جڑا کہ انتہائی غلط ہے۔ مولوی بڑے، پیر بڑے، مسیتاں بڑیاں، درس بڑے، تدریس بڑی، علم بڑا، جناب علی ہر جگہ تے جلسے جلوس بڑے، تے کیا برائی بڑھ رہی ہے کہ کم ہو رہی ہے؟ جناب برائی بڑھتی جا رہی ہے، نافرمانیاں بڑھدیاں جا رہی ہیں، اللہ کریم دیا نافرمانیاں، ماں باپ دیا نافرمانیاں، رسول اللہ دیا نافرمانیاں، تو اسی صحیح کیویں ہوواں گے؟ ساڈی اصلاح کیویں ہوئے گی میرے بھائیو؟ جنہوں پوچھو پاکستان دا سب تو بڑا مسئلہ کی ہے، ہر بندہ کہے گا کرپشن سب سے بڑا مسئلہ ہے۔ صدر ہاؤس تو لے کے ایک چوکی دار تک جنوں ویکھو کرپٹ نظر آئے گا، کرپشن نظر آئے گی، اللہ دا نافرمان نظر آئے گا، رسول اللہ دا نافرمان نظر آئے گا۔ آخر وجہ کیا ہے؟ کیوں ساڈا معاشرہ بگڑتا جا رہا ہے؟ کیوں بے حیائی، عریانی، فحاشی، بے پردگی بڑھتی جا رہی ہے؟ کیوں قتل دیاں وارداتاں بڑھدیاں جا رہی ہیں؟ کیوں انسان اپنے اللہ تو دور ہوندے جا رہے ہیں؟ وجہ کیا ہے؟ وجہ بلا کی جڑی مینوں سمجھ آئی ہے، اللہ عالم غلط ہے یا صحیح۔ جڑے ایسا مولویاں لوکاں نوں دتے نا بڑے بڑے لمبے تے چوڑے وعدے، جناب اے کرو تے تھی جنت دی، جناب ملکیت تہاڈی ہے، آ کرو تے جنت وٹ دے پئی ہے، انج کرو تے رسول اللہ نے ہاتھ پھڑ کے جنت لے جانا ہے، انج کرو تے رسول اللہ نے شفاعت کر دے لیے۔ جڑے بڑے بڑے دعوے اور بڑیاں بڑیاں امیداں سی دے رہے ہیں نا۔ مثال جنازہ ہو رہا ہے، مولوی صاحب باز میں بھی ہوتا شامل، جناب حضرات سن لو جی، میت دے اتے 100 بندہ یا 40 بندے خلوص نیت نال دعا کر دین تے میت دے سارے گناہ انجی آندے نہیں۔ اے میت بڑی ہے، میت مدینے دے اندر میت
چیشا وطنی والوں میری باتاں تھوڑی جی کڑویاں ہونگیاں سخت ہونگیاں لیکن اللہ واسطے ایڈوانس معافی چاہندے ہویا میں عرض کرنا چاہنا اگر تسی انہاں تے غور کر لیا دنیا چ بھی اللہ عزت دے گا کل قیامت میں اللہ کامیاب فرما دے گا. میت پڑھی ہے مردہ پڑھیا ہے اور 10,000 صحابہ نماز جنازہ پڑھنے والے نے. جنازہ کون پڑھا رہے ہیں؟ جناب محمد الرسول اللہ. کوئی محدث نہیں، کوئی مفکر نہیں، کوئی مولوی نہیں، کوئی پیر نہیں، کوئی شیخ الحدیث یا شیخ التفسیر نہیں، کائنات دا امام ہے جدے ہاتھ اٹھے اللہ کدی موڑ دا. اتنے پیارے پیغمبر علیہ السلام جنازہ پڑھان واسطے تیار. صحابہ جنازہ پڑھ لے، اللہ دے نبی جنازہ پڑھا رہے، اللہ دے نبی کرے کائنات نے سلام پھیریا. اللہ نے فرمایا استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم 70 مرتن فلن یغفر اللہ لہم. اے میرے پیغمبر 70 ویری دا جنازہ پڑھو میں اس بے ایمان نو معاف. کیوں جی؟ یہ کون ہے بندہ؟ یہ نام ہے عبداللہ ابن ابی ابن سلول. ہائے ہائے یہ منافقت کی ہے. سارے جانتے ہو منافق ہے، کلمہ بھی پڑھتا ہے. اللہ دے نبی دے سامنے دا قالو نشہد انک لرسول اللہ. سونیا میں گواہی دینا تسی اللہ دے ہاں دسی کہ نہیں. نمازاں پڑھتا ہے رسول اللہ دے پیچھے مسجد نبوی دے اندر. سارے تسی کہہ رہے ہو کہ عبداللہ بن ابی منافق سی، کلمہ بھی پڑھتا ہے نماز بھی پڑھتا ہے مدینے چ رہندا ہے حضور دی گواہی دیندا ہے تے منافق کیوں ہے؟ کیوں جی؟ کلمہ پڑھتا ہے کہ نہیں؟ نماز بھی پڑھتا سی اور قرآن نے کہا وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ. کئی لوگ اللہ تے ایمان دا دعویٰ کر دینے، آخرت تے یقین دا دعویٰ کر دینے پر مومن کیوں؟ آندھنے اللہ سی تنو اللہ مننے ہیں اسی بھی تے یان ہے کہ جناب ایمان مجمل یہ ہے، ایمان مفصل یہ ہے کہ اللہ پر ایمان لے ہو، زبانی کلامی لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ لو بس تم مومن ہو. انشاءاللہ جنت وٹتے پئیے، کامیابی ہے. رشوت لوے، چوری کرے، زنا کرے، ڈاکے مرے جنتی ہے. کلمہ جو پڑھ لے انہیں کلمہ نہیں پڑھیا. لیکن اللہ فرماتے ہیں نہیں حضور، اے اللہ دے نبی کائنات نے فرمایا جی اللہ کدھر 70 تو زیادہ مرتبہ معافی تو بعد انہوں معاف کر دیندہ میں رحمت للعالمین میں 71 72 73 100 واری دے واسطے معافی مانگ لیندہ. لیکن اللہ نے کہا کہ انہوں نے معاف ہوں تسی تے 40 بندے آہ دین. یہ مولوی صاحب نے کہہ دیتا 40 بندے نے تے جناب جنتی ہے تے میت پاہمیں منافق دی ہوئے. پتہ لگا منافق نو اللہ دے نبی بھی دعا کرن تے اللہ نے معاف ہوتے. منافق سی ہن ساریاں بیماریاں دا علاج ہے کہ بندہ منافقت تو پاک ہو کے ایماندار بن جائے. الذین آمنوا لم یلبسوا ایمانہم بظلم، ایمان چ ظلم دی امیدش نہ کرے. اولئک لہم الامن وہم مہتدون. امن اے دے اندر، ہدایت اے دے اندر. وللہ العزت ولرسولہ وللمؤمنین، عزت بھی اے دے اندر ہے. ولا تہنوا ولا تحزنوا وانتم الاعلون ان کنتم مؤمنین. کامیابی بھی ایمان اندر ہے. بندہ منافق ایک ہندہ کافر ایک ہندہ مسلمان، ایک ہندہ مومن ایک ہندہ منافق. مومن دی ضد منافق، کافر دی ضد مسلمان، مسلمان دی ضد کافر. جڑا کلمہ پڑھ لیندہ نا او لا الہ الا اللہ کہہ کے اسلام چ داخل ہو گیا. اسلام چ ایک گیٹ اسلام دے داخلے دا لا الہ الا اللہ محمد الرسول اللہ یا شہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ. ایک کلمہ پڑھے گا اسلام چ انٹر ہویا ہے. ایمان واسطے کچھ تقاضے نے، ایمان واسطے کچھ ضروریات نے. اگر ایمان صحیح ہوئے گا پھر عزت ملے گی، معافی ملے گی، رحمت ملے گی، برکت ملے گی. اللہ دنیا دے معاشرے نوں بالکل صحیح سلامت کر دے گا. پر ضروری ہے کہ بندے دا ایمان ہوئے کی دیتے. کیوں جی؟ سب تو پہلے ایمان کی دیتے ہوئے
اج سارے معاشرے دے اندر برائیاں، معاشرے دا بگاڑ، معاشرے دی جناب علی ساریاں برائیاں دی جڑے وے کہ ساڈا اللہ تے صحیح ایمان کوئی ایمان ہوئے اللہ تے کی ہوئے اللہ تے ایمان کیوں جی کی ایمان ہوئے اللہ تے جی اللہ تے ایماندار بات ضروری ہے کہ سب تو پہلے ایمان کی دیتے ہوئے اللہ تے ایمان کی ہوئے سن لو اللہ کریم نے فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون اللہ کریم نے فرمایا اللہ تے ایمان ہے وے او لوگو دنیا والے ہو اللہ نو اپنا رب مان لو ان الذین قالوا ربنا اللہ جنہ کہہ دیتا ہے ساڈا رب اللہ ہے ساڈا مالک اللہ ہے ساڈا خالق اللہ ہے ان الذین قالوا ربنا اللہ جنہ کہہ دیتا ہے ساڈا رب پہلی چیز ہے کہ ایمان ہوئے ساڈا اللہ ساڈا رب ہے ساڈا اللہ خالق بھی ہے اللہ مالک بھی ہے ساریا صفتاں اللہ دیا لیکن سب تو پہلے ایمان اے ہونا چاہیے کہ ساڈا رب کی ہے اللہ ہے ساڈا اللہ ساڈا رب تے رب دا معنی کی ہے اللہ تہاڈا بھلا کرے سب تو پہلی گل ہے کہ ایمان ہوئے اللہ پالنے والا ہے ادھیاں برائیاں اتھے مک جان گیاں معاشرے دی اصلاح ہو جائے گی کوئی رشوت نہیں لے گا کوئی چوری نہیں کرے گا بندہ چوری کیوں کردا ہے او دا اللہ تے ایمان نہیں انہوں پتہ نہیں کہ میرا پالن والا کون ہے وہ کہندا میں چوری کراں گا تے مال جناب علی سچو تے جناب علی کرے گا رشوت لے گا او دا اللہ تے ایمان کوئی نہیں او دا ایمان رشوت میں کہ رشوت آئے گی تے میرا گھر چلے گا جناب علی عدالتاں دے اندر رشوت کیوں چل دی ہے اے بے ایمانیاں کیوں لے کہ اللہ تے ایمان لے پہلا عقیدہ بنا لو ان الذین قالوا ربنا اللہ کہہ دو ساڈا پالن والا اللہ اور جناب علی ماما دے بیٹا دے اندر پالن والا کون ہے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين الحمد لله رب العالمين اللہ سانو قرآن پڑھنے والا بنا ساڑھے مسئلے دا حل قرآن ہے اللہ کریم سانو پالن والا ہے جدو بندہ پڑھن جوگا لئی ماں دے پیڑ دے اندر پالنا ہے بندیاں نو کون اللہ فرماتے نے میں ہی پالنا ہوا او تے رزق دا انتظام کردا تے اللہ او نک بناندا ہے تے اللہ اکھاں بناندا ہے تے اللہ اے رنگ چڑھدا ہے تے اللہ هو الذی یسمرکم فی الارحام کیف یشاء او تے نہ ماں کم آئے نہ باپ کم آئے نہ دوجہ نتیجہ کم آئے او لوگوں تے رب دی ربوبیت ہے پالن والا اللہ ہے رزق دین والا اللہ ہے ماں دے ذریعے نہیں دیندا ماں دی ناف دے نال ناف جوڑ دیندا ہے ایک کھاندی ماں ہے تے پلدا بچہ ہے کھاندی ماں ہے او دے ذریعے آکسیجن دے رہا ہے جڑا اللہ ماں دے پیڑ دے اندر رزق دین تے قادر ہے اس چور دا بے ایمان دا راشی دا اے اللہ تے ایمان نہیں ہے جدو اللہ تے ایمان ہوئے ادو اللہ دی رحمت ہوندی ہے برکت ہوندی ہے عزت ہوندی ہے جنت ملدی ہے معاشرہ اصلاح پکڑدا ہے آؤ سب تو پہلے ایمان کی دیتے اللہ تے ایمان کی کہ اللہ ساڈا پالن والا کون ہے اللہ نے سانو پالیا پیدا ہوئے تے ماں دیاں چاٹیاں دودھ پیدا کرنے والا کون ہے کیوں جی تسی چھوٹے جیسا جے جناب نکے جیسا جے تو اس وقت بچہ نہ بولن جوگا نہ پڑھن جوگا نہ ہون جوگا نہ جان جوگا ساری دنیا دے ہوتے اللہ نے کوئی بولی رکھی ہے کیوں جی وہ کیڑی رون دی بچہ روندا ہے تے ماں
اور رحمت دورہ مجسم اور رحمت دورہ مجسم بن کے کوئی آ گئی جس کی شفقت دیکھ کر ہوش خرد شرما گئی، آنے والے کو آئی در اور بہلا گئی، ایک دم میں سی گونگا کو سمجھ لیتی ہے یہ کوئی دیوانی ہے، ہر دم لوریاں دیتی ہے یہ۔ اللہ کریم نے فرمایا میرے پالن دے انداز ویکھو، پہلا ماں دے پیٹ چ پالیا، وَهَدَيْنَاهُ النَّجْدَيْنِ فَلَقْتَحَمَ الْعَقَبَةَ وَمَا أَدْرَاكَ مَا الْعَقَبَةُ فَكُّ رَقَبَةٍ۔ اللہ کہندے نے ماں دیاں چھاتیاں دے اندر او اللہ تو دور رہنے والو آندے نے میرے کام نہیں بندا جے بے ایمانی نہ کراں، میرا گھر نہیں چلدا جے رشوت نہ لواں، میرا کام نہیں چلدا جے دو نمبریاں نہ کراں۔ اللہ کریم نے فرمایا بچہ ہے چھوٹا جہا، او جناب علی او ماں دیاں چھاتیاں میں اے دودھ پیدا کرنے والا کون ہے؟ کیوں جی ہن مسئلہ سارے تو وجہ روٹی دا ہی ہے نا، ہائے روٹی ہائے روٹی ہائے روٹی لے کے بہ گئی روٹی سانو، تے روٹی دا ذمہ کدے کول ہے؟ بھائی جان پیدا نہیں سے ہوئے، وَهَدَيْنَاهُ النَّجْدَيْنِ، اللہ نے تیری ماں دیاں چھاتیاں دے اندر تیرے دودھ دا انتظام کیتا، پھر تھوڑا جا بڑا ہویا۔ کیوں جی کنے سال ہے؟ حولین، یا اللہ بندہ تیرا چھوٹا جا ہے، حالے فیکٹری دا انہوں پتہ نہیں، کارخانے دا انہوں پتہ نہیں، لین دین دا انہوں پتہ نہیں، بولن دا انہوں پتہ نہیں، اللہ کہنے کوئی گل نہیں۔ وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ۔ اللہ نے اوے ماں دا نہیں تے گاں دا ہی، یہ گاواں کنے بنائیاں نے؟ کیوں بھئی؟ اللہ نے مجھاں بھی اللہ نے تے ماشاءاللہ رکھیاں بھی لوکاں نے، تسی ویندے بھی ہو۔ میں شیخپورے آیا، میرے شیخ القرآن حضرت شیخ پوری دی بات میں یاد آ گئی، میں سنا دیاں شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ مجھاں تے گاواں پیدا کرنے والا کون ہے؟ تے چوئی دیاں نا ماشاءاللہ، تے کیویں چوئی دیاں پلا این کر کے جناب علی او دا کٹا بچہ چھڈی دا نا، او دا بچہ جا جڑا ہوندا ہے چھوٹا جہا، او دے تھلے جا کے تھنا نو پہ جاندا ہے جناب، او چونگا لگ پیندا ہے، او کھلو جاندی ہے، او پسم پیندا ہے، تے او دا کٹا پرا کر دیدا کہ نہیں؟ جلے پرا کر دیدا نا تے چوری صاحب حاجی صاحب نمازی صاحب بالٹی لے کے تھلے بہ جاندا ہے، انہوں چون لگدا ہے تے ویکھی آندی یا اللہ اے میرا تے پرا بجائے حاجی کتھوں آ گیا ہے؟ اللہ میرا تے پڑھا ہے آ کتھوں آ گیا داڑھی آ بابا اے کتھوں آ گیا ہے؟ اللہ نے بس بس میں تینوں بنایا ہی، الذی جعل لکم الارض فراشا والسماء بناء، اللہ فرماتے ہیں زمین تیرے واسطے، آسمان تیرے واسطے، اے سارا جہان تیرے واسطے، اے ماں گاواں تے مجھاں نو اللہ نے ٹھہر جاؤ اے کھلو جاندی ہے تے اے چون لگ پیندا ہے، زبان حال نہ لاندی ہے، پاویں چول ہے پاویں جول ہے تے پاویں کول ہے، میں ہن تے او دودھ انہاں فرمایا لبنن خالصن سائغن للشاربین، او کدی غور تے کریا کرو، ایک پاسے جناب گوبر ہے ایک پاسے خون ہے تے درمیان جو چٹا تے میٹھا دودھ پیدا کرنے والا کون ہے؟ یہ اللہ تے ایمان ہے، ویکھتے صحیح۔ پھر میں ہور غور کیتا کہ ویکھو مجھاں گاواں ڈنگر جانور رکھے نا ماشاءاللہ، انہاں دی کوئی فیکٹری ہے کوئی کارخانہ، کدروں رشوت لیندے ہون، کدی انہاں چوری کیتی ہوئے، کدی انہاں بے ایمانی کیتی ہوئے، تے انہاں نوں پٹھے پاندا تے کون؟ او تہاڈی ڈیوٹی لا دتی ہے ماما فی الارض، اللہ فرمایا پوری دنیا دے اندر جننے ڈنگر تے جانور نے، ما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها، اور ڈنگراں تے جانوراں کو رزق دینے والا کون ہے؟ تے مجھاں تے گاواں دے تھنا چ تہاڈے واسطے دودھ پیدا کردا ہے تے کون ہے؟ اللہ۔ ماں دیاں چھاتیاں دودھ پیدا کردا ہے تے کون ہے؟ ماں دے رحم دے اندر جناب تہاڈی شکل بناندا ہے تے کون؟ ذالکم اللہ ربکم، اے جے تہاڈا رب، اے جے تہاڈا مالک، اے جے تہاڈا خالق، اے تے ایمان لے آؤ۔ اللہ یبسط الرزق لمن یشاء ویقدر، جدا چاہے بہتا کر دے جدا چاہے، اے میں رشوت لین دی لوڑ نہیں لوگو دنیا والو، اللہ دے اتے ایمان لے ہو، اللہ نو اپنا رب مان لو۔ اللہ فرماتے نے بادشاہیاں بھی میریاں للہ
ملک السماوات والارض یخلق ما یشاء ذهب لمن یشاء اناسا وذهب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء حکیما انہ علیم قدیر۔ تیاں پتر یہ ساریاں نعمتاں عطا کرنے والا کون ہے؟ یقین جانو بہاولپور دے علاقے میں گیا اوتے بھائیاں دسیا ایک بندہ 10 مربیاں دا مالک 10 مربیاں دا مالک تقریر کی تھی بندے ایک اللہ دے ولی نے کٹیاں چ بہ گیا کہنے لگا حضرت جی میرے کو 10 مربے لے لو اللہ نے کہو میں نے ایک پتر عطا کر دے او دیاں دے وے پوت دے وے او صدی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا رو رو پاویں ہنجواں دے اوے موتی رو لنے سارے اختیار میرے اللہ والا آ جاؤ اللہ دے بندے بن جاؤ بھائی جان دین والا اللہ کھوان والا اللہ تے ایمان تیرا ساڈا ایمان ہی نہیں سدھا ہونڈیا ہر بندہ کرپشن ہی کرپشن بےایمانی اوریانی فحاشی کسی نو حیا نہیں کسی نو شرم نہیں میں مرنا ہے میں اللہ دے سامنے جانا ہے اے دنیا دنیا اے مال ہی مال اے دولت ہی دولت بڑیاں بڑیاں کوٹھیاں نظر آندیاں نے بڑے بڑے محل نظر آندے نے بڑیاں بڑیاں کاراں نظر آندیاں نے سانو جنازے دی منجی کیوں نہیں نظر آندی سانو مردے کیوں نہیں نظر آندے میرے بھائیو اللہ تے ایمان لے والذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون۔ اللہ نے مینو منن والے اے میرے نبیاں نو منن والے اے میری کتاباں نو منن والے وبالآخرۃ هم یوقنون اے میری آخرت نو منن والے اولئک علی ھدی من ربہم انہاں نو اللہ ہدایت دیندا ہے ہدایت ایمانداراں دی فلاح ایمانداراں دی عزت ایمانداراں دی ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ جزاؤہم عند ربہم جنات عدن۔ اللہ نے جنت بھی ایمانداراں دی ہے اللہ کریم نے فرمایا سونیا اعلان کر دیو انہاں نوں کہو ایماندار بن جاؤ اللہ عزت بھی دے گا اللہ جنت بھی دے گا اللہ رحمت بھی دے گا اللہ معافی بھی دے گا۔ اللہ فرمانے اگر معافی لینی ہے تے پہلے نمبر تے ایماندار بننا پڑے گا۔ بے ایمان بندہ منافق نبی بھی معافی منگے تے اللہ معاف سن لیجئے نا گل تے نبی پاک نے کی فرمایا ہے کہ بلکہ قرآن نے کیا ان المنافقین جڑے منافق نے جہنم چ تھلے سب تو نیچا طبقہ جتے جہنمیاں دا خون اور پیپ ہوئے گا ایتے منافق نو سٹیا جائے گا۔ ہوتے عبداللہ بن ابی سی تے نبی پاک علیہ السلام نے کیا ہون منافقان دیا نشانیاں نہیں دسیاں کیوں بلال صاحب کیوں میرے بھائیو کنیاں نشانیاں نے منافق دیا اپنے اپنے گریبان میں جھانکیے غور کریے زندگی کا پتہ نہیں شاید کر جانا نصیب ہوئے کہ نہ ہوئے اگلا دن آئے کہ نہ آئے اگلا سانس آئے کہ نہ آئے آ جاؤ معافی مانگ لو رحمت لے لو بخشش لے جاؤ مرنا ہے جانا ہے پرے پہنے قبرستان جا کے ویکھیا کرو جا کے تکیا کرو اے قبر کی دیئے اے امن صاحب اے قبر کی دی لائٹ بند کر میرے پترہ اے قبر کی دیئے اے فلانے چوری صاحب دیئے اے قبر کی دیئے فلانے حضرت صاحب دیئے تائیں کہ اللہ والا کہندہ جا گورے غریباں پہ نظر ڈال با عبرت جا گورے غریباں پہ نظر ڈال با عبرت کھل جائے گی تجھ پر تیری دنیا کی حقیقت عبرت کے لیے ڈھونڈ کسی شاہ کی تربت اور پوچھ کے کہاں ہے تیری شان حکومت کل تجھ میں جو غرور برا تھا آج کہاں ہے اے کاسہ سر بول تیرا تاج کہاں ہے بڑے بڑے تاجاں والے بڑے بڑے مربیاں دے مالک اے میرا ویر میرے نال آیا ہے پوچھو انہاں دے ماموں نے نویں گڈی بالکل
कढ़ाई 50 लाख रुपए दी कर लिया के खड़े होए बहना नसीब अगले दिन अल्लाह करीम नू प्यारे हो गए और लोगों दुनिया वालों फिक्र करो अल्लाह करीम ने फरमाया कुरान मजीद दे अंदर ये दुनिया दे उत्ते तुसा नहीं बह रहना ये क़यामत आनी आनी है अल्लाह करीम दा कुरान ने रब्बे कायनात ने बड़े प्यारे अंदाज नाल फरमाया ये मेरे प्यारे सोने ऐलान कर दियो ते कह दियो अम हसिबल्लज़ीना इजतरहु सय्याति अन नजअलहुम कल्लज़ीना आमनु व अमिलुस सालिहाति सवाअम महयाहुम व ममातुहुम साअ ओ चौधरी ओ वडेरे ओ दुनिया ते रहने वाले ओ दुकानदार अम हसिबल्लज़ीना इजतरहु सय्यात क्या तुसा अल्लाह करीम ने फरमाया है ये नेक ते बुरे बुरे दोवें बराबर ही समझ लेने ये चंगा बंदा ते बुरा बराबर ही समझ लेने ये रात हजत पढ़ने वाला ये जनाब वाली बीमारियां बेहयाइयां करने वाला क्या तुसा बराबर समझ लेने नहीं नहीं अल्लाह करीम ने फरमाया दोवें बराबर नहीं जे क़यामत वाले दिन अल्लाह ने तराजू लाना है फअम्मा मन सकुलत मवाज़ीनुहु फहुवा फी ईशतिन राज़िया व अम्मा मन खफ़्फ़त मवाज़ीनुहु फउम्मुहु हाविया व मा अदराका मा हिया नारुन हामिया अल्लाह ने दहकदी आग होएगी 1000 साल नहीं ये 2000 नहीं 3000 ये 4000 साल अल्लाह करीम ने आग नू जलाया है वो आग इतनी सख्त है फरमाया कू अनफुसकुम व अहलीकुम नारा ओ जहन्नम को बाजो कूदू हन्नास वल हिजारा लकड़ियां नहीं ओदे च बंदे बलदे होणगे ते पत्थर सड़दे होणगे अगर कोई क्यों है नमाज दा फिक्र नहीं कुरान दा फिक्र नहीं बस दुनिया दुनिया माल दौलत पैसा रुपया मेरे साथ चलो 4.5 साल बंदे ने मकान बनवाया 4.5 साल कदी ढांचा खड़ा कर लिया कदी छत पाती कदी टाइलां लवाती कदी आओ कर लिया कदी आओ कर लिया 4.5 साल बाद जिले कंप्लीट होया ना ते मिस्त्री कहन लगे कारी साहब कल असी तुहाडे कोल जा रहे हैं ते मठियाई का इंतजाम करियो जनाब मठियाई नहीं सी आई रात बंदे नूं अटैक होया ते सुबह जनादा पिया सी ये हकीकत बात है मेरे भाइयों फिक्र करो नहीं रहना ये तो डुरन जनाजे गबरुआ दे गल पैन लबास फकीरां दा पटड़े ते लीरां और जिस्म दियां बस रहे नशान शरीरां दा इत्थे रोना पवे शहजादियां नो अते मंदा हाल वजीरां दा ओ लोगो तदबीरां दे चारे नहीं चलदे जद तीर बजे तकदीरां दा अल्लाह करीम ने फरमाया कुल्लु मन अलैहा फान व यबका वजहु रब्बिका जुल जलाली वल इकराम अल्लाह फरमाते ने कुल्लु नफ्सिन ज़ाइक़ातुल मौत अल्लाह फरमाते ने हर जान ले ये मौत दा ज़ायका चखना है फरमाया लोगो अपने अल्लाह ते ईमान ले आओ व बिल आखिरति हुम युकीनुन आखिरत ते यकीन कर लो ये दुनिया ते हमेशा बह रहना ते ईमान अल्लाह ते और नबी पाक ते भी ईमान हजूर ने फरमाया मुनाफिकत दियां 4 निशानियां किनियां हुण तुसी अपने अपने गिरेबान च वेखना है सोचना है फिक्र करनी है क्या मैं भी और तुसी भी सारे मजा तादे यार अमल करके दिखाइए सहाबा वर्गा ईमान ले आइए किधरे साडा ईमान अब्दुल्ला बिन उबई वर्गा ते नहीं सहाबा वर्गा फ़इन आमनो बेमिस्लिमा आमनतुम बिही फ़क़द इहतदौ सहाबा वर्गा ईमान ले आओ सहाबा दा ईमान के हो गया साडे वर्गा नहीं लोगो असी सुनिया इधरों सुनिया ते इधर कढ़ दिता ना ना सहाबा दे बारे फरमाया इन्नमा काना कौलल मुमिनीना इज़ा दुऊ इलल्लाहि व रसूलिही लियहकुम बैनहुम अन यक़ूलू समिअना व अताना उलाइका हुमुल मुफ़्लिहून ऐ ईमान ऐदा ना जे ईमान सहाबा वर्गा ईमान सहाबा दा की इधरों सुनिया ते इधरों अच्छा जी वेखांगे गौर करांगे बड़ा मजा आया मौली तकरीर बड़ी चंगी की थी पर गल एक नहीं मन ऐसा जे अब्दुल्ला बिन उबई
کلمہ پڑھتا ہے پر عمل نہیں کرتا. کلمہ پڑھتا جہاد تو نکل گیا. اللہ کے نبی نے کہا چلیے نکلنا ہے, لڑنا ہے, جہاد تے جانا ہے. انہوں نے کہا مریا جڑا مرضی اپنی کرے تے کلمہ مصطفیٰ دا پڑھے وہ کون ہوندا ہے؟ تے اسی بھی کلمہ مصطفیٰ دا رسماں رواجاں شادی غمی خوشی کاروبار معیشت معاشرت سوچ فکر سیاست لین دین ساریاں مرضیاں. صحابہ دا ایمان کتنا اللہ ہے. اللہ دے پیارے پیغمبر جناب محمد, ذرا پیار نال کہہ دو جناب محمد, اور سونا نام محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ کریم نے اس آسمانہ دی سیر کرائی ہے. سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر. اللہ ست آسمانہ تے لے گیا. والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالافق او پہنچے. پہلے سارے نبیاں دا امام بنایا. سارے نبیاں دا او بولو تے صحیح. سارے نبیاں دا کتے بنایا امام؟ مسجد تے مسجد اقصی یہودیاں نو دے دئیے. ہن مسجد اقصی سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد اللہ کہندے نے وہ ہیکل سلیمانی. جناب عیسائیاں دا جناب وہ کدی چرچ نہیں ہو سکدا. یہودیاں دا ہیکل سلیمانی نہیں, وہ مسلماناں دی مسجد ہے تے مسجد یہودیاں دے قبضے چ رہنی چاہیے. سانو کی لگے؟ سانو تے اپنی پئی ہے. ساڈا تے اپنی روٹی دا مسئلہ بنیا ہے. اسی تے آئی ایم دے ترلے کردے پھرنے ہاں. ساڈا وزیر اعظم جا کے بوٹ چاڑدا پھردا ہے. کدی وزیر اعلیٰ جا رہی ہے, کدی صدر جا رہا ہے, کدی چیف آف آرمی جا رہا ہے. سارے اللہ دا واسطہ جے پاکستان ڈوب گیا رہنا ککھ نہیں, مارے گئے قسط دے دیو. انہاں کہا اتنا سود دیاں گے, انہاں کہا لے لو. اللہ فرماتے ہیں جاؤ حرب من اللہ و رسولہ, اور کلمہ پڑھنے والوں تسی میرے نال جنگ کردے پئے ہو. تساں اسرائیلیاں تے یہودیاں نال کی لڑنا ہے؟ جڑا جنگ کدے نال کر رہا ہے؟ کون کر رہا ہے؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھنے والا ساڈا وزیر, ساڈا وزیر خزانہ, ساڈا معاشی وزیر, ساڈا وزیر اعظم, ساڈی کیبنٹ سارے سودی کاروبار کر کے. سود دا گناہ کنا ہے 36 درجے ہور. میں بڑے معتبانہ الفاظ دے نال ادب دے دائرے چ رہندے ہاں. حضور نے فرمایا تھوڑا جا درجہ سود دا اینا ہے جویں اپنی ماں نال نکاح کر لے. ساری قوم سودی کاروبار کر رہی ہے جناب علی. لینا اور دینا اور جناب قسطاں دا کاروبار ہے, نقد اور دھار اور چھمائی دا کاروبار ہے, لینا اور دینا اور غلط ہے, حرام ہے. اسی سارا کھائیے حرام, لقمہ حرام, پہنیے حرام, سوچ حرام, فکر حرام, معیشت حرام, سارا سودی کاروبار. اور کبھی ہے کہ فلسطین آزاد ہو جائے. ایہو جے لوگ نہیں آزاد کرا سکتے جنہ دا ایمان ہی نہیں. اللہ تے رازق کون ہے؟ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ نے کئی مہینے جدو قید پیا نا, آپ نے تیل تے گھیو استعمال, پیٹ گڑ گڑ کر لگ پیا. اپنے پیٹ نو کہہ دینے بندہ بن, انسان بن, میں تیرے اندر کچھ نہیں ڈالاں گا جب تک میری رایا دا ایک بندہ بھی اگر تیل نہیں کھائے گا. تو عمر ابن خطاب بھی انہاں نو اللہ عزت دیندا ہے, انہاں نو اللہ جناب 22.5 لاکھ مربع میل دا حکمران بناندا ہے. انہاں دی دور سلطنت دے اندر نہ روم رہیا, نہ کیسر رہیا, نہ ایرانی رہے, نہ رومی رہے, نہ کوئی رہے. اللہ دے نبی دے اس غلام نے 22.5 لاکھ مربع میل تے نبی کائنات دا پرچم لہرا دیتا. تے اسی او حرام کھان والا بندہ خیر ہو سکدی ہے؟
ایمان ہوے صحابہ ورگا فینا آمنو بے مسلمہ آمن تم بہی اللہ دے نبی مسجد اقصی دے اندر اور میرا نبی امام سارے نبی پیچھے لے اگے ساڑھے نبی نے اے بھی سن لو توڑا بڑا جی کردہ پہ اندر میرا نبی امام امام دا میورے درود سلام دا کی مولو میں جائے غلام دا سارے سید شفقت سیرائے میرے ویر مسافر او سوچ درا اس جگت ایکو پھر آئے اے تو نظر بچا کے اے ٹور چلیے ساڑا اگے سفل لمیرا ہے او تسی آپ ہی فیصلہ او کر لینا او یا مجلس خاصا آمان دی او جتھے نیوی پالی او نبیان نے کی رہ گئی گل امامان دی او جنہوں ملے حضوری آقا دی انہوں کی یہ لوڑ غلامان دی آمان حدیث پیغمبر دی اور تینوں عظمت ملے سلامان دی آجاؤ بس بس بھی بس کری سے اللہ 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 ایماندار ایسا ہوئے نبی پاک ستہ آسمانہ تو واپس آئے سبحان اللہ رحمت والا نبی پیار والا نبی جلے اللہ نال ملاقات ہوئی نا کدھر ملاقات ہوئی ذالکم اللہ ربکم تو اڈے رب نال ملاقات ہوئی اللہ دے نال ملاقات سبحان اللہ اللہ پاک نہ جان لگیاں حضور نو کو دسیا جی تو انہوں پچھلے باری بھی یاد جے کہ نہیں کنے تحفے دیتے تین کنے تین ایک بندہ جڑا ایماندار ہوئے تے شرک نہ کرے اللہ گناہ معاف کر دے گا تے منافق بھی نہ ہوئے تے حضور نے فرمایا 2 سورت بقرہ دیاں آیتاں ملیاں جڑا رات سون لگیا پڑے گا ساری رات ہی اللہ کافی کر دے گا تیسریاں 50 نمازاں کنیاں اللہ اللہ حضرت موسیٰ علیہ السلام پوچھتے نے سونیا کنی اے بڑی مشہور بات ہے انہاں کہا 50 انہاں کہا میری بھی قوم سی کلمہ بڑا پڑھ دی سی اللہ اللہ بڑی کر دی سی ذکر بڑا کر دی سی جلے منو نمازاں ملیاں تے پھر وہ بھی پڑھ دے سن تے جلے آئی نا جہاد دی واری تے کہنے لگے تسی لڑو تے تو اڈا سبحان اللہ اس قوم نے کی کیا تسی کرو تے تو اڈا تے اسی کہنے اچھا جی میں اللہ کرے گا ساڑھا بھی حال ہی ہے نا اچھا بھی جی میں اللہ نو اے اسی بھی آنے آنا اے یونا کہ اسی تسی جاؤ تے تو اڈا رب لڑے اسی بھی آنے اچھا جی اچھا جی میں اللہ نو اسی بھی اسے کم کے لگے نبی پاک حضرت موسیٰ نے کٹ کرا لو حضور جا رہے ہیں کنیاں رہ گئیاں بولو کنیاں تے حضور آندے پہنے انہاں کنیاں انہاں کا 5 انہاں کا 1 پھیرا جے لا لیں دیتے تو اڈے کول بورے آلا نہیں یہ تھے بابا جی عبداللہ گرداسپوری رحمت اللہ علیہ ہوندے سن آندے نے جے 1 پھیرا لا ہی لیں دے سارے ہر پاسے ملانگی ہونے سن جانے یا نہ پڑھنی نہ پڑھانی اور اگر حضور نے فرمایا نہیں مینوں شرم ہوندی ہے تے اللہ کریم نے فرمایا سونیا میں بھی رحمان اللہ وا میں بھی رحیم اللہ وا مینوں تہاڈی امت نال بڑا پیار ہے اے امت دے اوتے بڑا شفقت ہے اللہ دی اللہ کریم نے فرمایا سونیا اے پڑھن گے 5 تے ثواب ہے وہ بولو تے صحیح 50 دا تے جے 1 نماز اسی مسواک لا کے تے جناب علی جماعت نال پڑھ لیے تے کنا ثواب ہے 27 دا تے جے اللہ تانوں بیت اللہ لے جائے کیوں جی جانا جے کہ نہیں انشاءاللہ او میں مسافر ہاں تے قاری صاحب پوچھ لو تے مسافر دی دعا اللہ قبول ہے تے میں ان تواڈے واسطے دعا کر دیاں کہ نہ کر دیاں انشاءاللہ اللہ سونیا میرے سمیت اے بھریا جہاز ہی تیرے گھر جائے اللہ سارا نو لے جا اللہ جڑا حج کرن دی نیت کرے اللہ انہوں بھی لے جا اللہ اپنے گھر دی زیارت کرو تے 1 نماز پڑھی ہے تے کنا تائیں تے بابا جی آندے اللہ مدد ہوئیے سکھ دیاں نو جوگی سانگ بنا ننو جی کردہ تیرے کردے دوالے نس نس کے ہن کملا صدا ننو جی کردہ اللہ تیرا گھر ویکھا تیرا در ویکھا تیرے در وچ رکھ سر ویکھا او جتے 1 نماز دیئے لکھ مل دی او تے عمرہ لنگا ننو جی کردہ جائیے نا اللہ اللہ مزہ آ جائے یار اللہ توڑا دل ٹھنڈا بھی تے کرنا ہے نا پہلا تو ڈر گئے ہو
کہ اج پتہ نہیں مولوی نے کیڑا سپ کڑنا انہیں جہنم تو نہ رہن ہی نہیں دینا. آج انشاء محبت پیار علم چاہت بابا جی شمشام رحمت اللہ علیہ انہاں 36 حج کیتے سن. کنے بلے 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 جس لئے نجی آخری عمر دا حصہ نا تے اپلیکیشن دیتی بھی مینوں حج دے واسطے اجازت دیو. پٹھو دا دور سی تے کوثر نیازی وزیر مذہبی امور سی تے درخواست ریجیکٹ ہو گئی تے بابا جی کہندے نے میں نہ کوثر نیازی دے دفتر چلا گیا تے لکھیا کہ نبی پاک دا نوکر باہر آیا ہے, غلام باہر آیا ہے, شمشام آیا ہے. او پیروں ننگے نا ادوں مولویاں دی کوئی عزت ہے سی. ادوں مولوی فضل الرحمان نہیں سی نا ماشاءاللہ. ادوں کو مولویاں دی عزت ہے سی. انہاں جناب علی ننگے پیروں اندر آیا باہر آیا آئیے حضرت تے گھر کل دیتا سنا. بی بی اپنی نو کہندے نے بھئی اللہ والی روٹی چنگی دیسی مرغا پکا تے مرچاں ہولیاں پاؤنیاں تے حلوہ ضرور پکائی. ایک مولوی آیا ہے تو انہوں پتہ بھی روٹی دا تے مسئلہ ہے. روٹی ساڑھے لوگ کی اگے اگے تے روٹی بھی اگے اگے تے اسی روٹی تو پیچھے پیچھے تے روٹی ساڑھے. او بابا جی عبداللہ گرداسپوری رحمت اللہ علیہ گل سنوندے نے آندے نے میں 1952 سے نا جی بورے والے تقریر کی تھی مرزیاں دے خلاف تے میں آکھیا بھی ایڈا عقل دا پکا سی کہ گڑ بڑا کھاندا سی تے 100 واری پیشاب آوندا سی. کنی واری لکھے ہے کہ مرزے نو دیہاڑی چ کنی واری پیشاب آوندا سی. آندے نے اسی اوتے مسجد اقصی سی نا امرتسر دے اندر مولانا غزنوی رحمت اللہ علیہ دی اوتے مسیتے بیٹھے اساں صاحب کڈیا بھی ویکھیے جے 100 واری پیشاب آوے تے دیہاڑی چ کنی واری آیا تے کنے منٹاں بعد آیا. اسی آکھیا بھی صاحب کیتا جلے صاحب کیتا نا تے 6.5 منٹاں بعد پیشاب. مولی عبداللہ صاحب آندے نے میں کہا مرزیو او تہاڈا بیڑا غرق او تسی اینو نبی بنایا ہے جڑا ہر ویلے پیشاب کردا رہندا ہے. ادھر مینوں نبی بنا لیندا مینوں 12 گھنٹے بعد آوندا ہے. آندے میں تقریب بابا جی تانوں پتہ بھی اے علاقہ انہاں دا گرداسپور سی تحصیل بٹالہ سی تے مرزے دی بھی تحصیل بٹالہ سی پنڈ لاگے لاگے سن دوواں دے تے آندے نے بھی میرے گھر مامے منڈیاں دے مامے آ گئے تے بیگم کہن لگی بھی جاؤ کو مرغا شرغا لے آؤ. پرونے آ گئے میں لین گیا اے سچی گل ہے پرونے واسطے مرغا لین گیا تے 8 آنے کلو. کنے دا لو صاحب لا لو 8 آنے. میں آکھیا او ایڈا مہنگا ہو گیا کی گل ہے اگے تے بانگاں دیندا سی ہن جماعت بھی کراندا ہے ایڈا مہنگا ہو گیا. انہاں آکھیا جی 8 آنے میں لیا راہ چ نہ قادیان پیندا سی تے مینوں بڑی گرمی تے جناب علی ساہ چڑھیا سائیکل تے میں انہاں اوتے نا مشتی مقبرہ بنایا ہے ہالے بھی جا کے ویکھ لو جناب مشتی مقبرہ. آندے نے میں سائیکل سٹیا اندر ٹھنڈی جی جگہ سی درخت دے تھلے پیا تے میری اکھ لگ گئی تے تھوڑے دیر بعد ایک بندے نے نا پیر نہ مینوں ٹھوکریا مولوی اٹھ. انہاں کیوں کہندا بیشتے انہاں کہا میں تینوں جنمی لگنا بھی اتری دیا میں بھی تے بیشتیاں. انہاں کہا یہ ساڈی بیشتے وہ گلاں باتاں ہوئیاں بہرحال لمبی بات ہے لمبی نہ ہو جائے. کہندے نے جناب علی میں تقریر کی تھی بورے والے جناب او ایس ایچ او بھی مردئی تے رپورٹر بھی مردئی تے جناب علی سارے مردئی پرچہ کٹیا 3 دن بعد جناب اور کر کے چلان تے مینوں او دو ضلع ملتان سی بیاڑی نہیں سی بنیا. آندے نے ملتانے جیل جلے ملتانے گیا نہ ملتان جیل چ جا کے میں بیٹھا ہی ہاں. جلے میں بیٹھا تے جناب 2 منڈے آ گئے. آندے مول صاحب خیر ہے انہاں کہا یار میں تقریر کیتی اوتھے تے میں جناب پھڑیا گیا تے انہاں کہا جناب حالے گلاں کردے ہی پئے ہیں او تو ٹیلی فون آ گیا. ہاں مولوی جی تہاڈا ٹیلی فون. انہاں کہا کتھے؟ انہاں کہا جی او سنو او جلے سنیا جی کون بول رہے ہو؟ اے جی میں ایس پی جیل بول رہا سپریڈنٹ جیل تے تسی آئے ہو ربوں آ گئے ہو. تو انہاں کہا ہن کی ہے؟ انہاں کہا جی ساڈا جڑا مولوی مسیتے جمعہ پڑھاوندا سی نا جیل چ مسیت بھی ہوندی ہے انہاں کا جڑا بناندا سی نا او ہو گیا بیمار تے تسی آ گئے ربوں تے اللہ دا واسطہ جمعہ. مولوی عبداللہ صاحب آندے نے رحمت اللہ علیہ اے جمعہ ساڈے مگر ہی رہیا اے جیل چ بھی نہیں سانو چھڈو. مولوی صاحب آندے نے بھائی چودھری صاحب ایس پی صاحب سن لے میں 3 دن حوالہ تے رہا تے میرے کپڑے بھی گندے جسم چ بدبو آ رہی ہے میں نہاتا بھی نہیں تے او کہندا ہے مولوی صاحب تسی پریشان نہ ہو میں سارا انتظام کرنا. کہندے نے جناب انہاں دے الفاظ انہاں دی تقریر سن لیو کتے ملے تے کہن لگے مینوں جناب اس ویلے کیٹی دا کرتا ملتانی لاچا تے گھگی رنگی پگ تے جناب علی دھنیے دا تیل تے لیکس دا صابن. جناب ملتانی لاچا کیٹی دا کرتا تے گھگی رنگی پگ تے جناب دھنیے دا تیل تے لیکس دا صابن. جناب علی میں اندر اسی چھپڑا تو منہ دھون والے او دے نال تے میں اندر گیا کی انہوں آندے ہو
वाशरूम के बाथरूम आंदे मैं अंदर गया, मैं ते 2-3 कोट कीते, 2-3 कोट करके थले मल्तानी लाचा बनया, उत्ते जनाब केटी दा कुर्ता पाया, उत्ते पागल बन्नी जनाब वाली माया लगी, ते आंदे मैं ते जेले फिरा जिवें फुफड़ फिरदा है। ओ जनाब उधरों जुमे दा टाइम हो गया, जनाब जिले जुमे दा टाइम होया मैं मिंबर ते आया नहीं, मस्जिद भरी पई, एडियां एडियां दाड़ियां हाथ विच तस्बीहां, कहंदे ने मैं आख्या या अल्लाह ए जेल है कि रायमंड है, इन्ने सूफी ते इन्ने मौलवी आंदे ने मैं उत्थे सूरा यूसुफ बयान कीती, जेल दा वाकया बयान कीता, रोण पै पानी पवे पर दुआ कीती, फिर 2-4 मुंडे मेरे कोल आके आंदे मौलवी जी रोटी दा की प्रोग्राम, सियापा तो रोटी का हिस्सा ना, मौला वक्त रोटी नहीं पाया ना ऐ करके, तो कह लगे यार मैं भी हलवे का गिजा नहीं, जिधर आए हैं उधर ही खावांगे। उन्हें कहा नहीं जी तुम साडे नाल रोटी खाओ, कहते ने भी सुन्नत है दावत कबूल करनी, मैं जनाब दावत कबूल की थी, सुबह जनाब परौंठे आउन, चाह आवे, लस्सी आवे, पेड़ा इंज करके मक्खन दा आवे, दोपहरी गोश्त आवे, जनाब वाली दुध आवे, बड़ियां रोटियां आउन, हलवे आउन, 3-4 दिन बाद बूरे तो बंदे आए, कह लगे मौलवी जी तुहाडी जमानत करा लईए, उन्हें कहा मैनू रहन दो मेरे ते हड्ड कजे चले ने। अल्लाह दे बंदे कुरान ते अल्लाह दे फजलो करम नाल जेल च भी रोटियां खवांदा, कोई पढ़े तो सही कोई बने तो सही, अज तक तुसा कोई मौलवी भुखा मरदा वेखे मैनू दस दिओ। आ वेखो बलहाल भी है, मैं भी हाँ, कारी साहब भी आओ, कारी बैठे ने, जनाब वाली लोकी की हो गया, मुंडा मर गया की होया, ऐ जी नौकरी नहीं लभी, दिल बर्दाश्ता हो गया, मैं एक जगह ते गया, मैं कहा मौलवी जी, उन्हें कहा जी, मैं जी किन्नी को तनख्वाह जे, असी मौलवी ने पूछिए ना, कारियां ने पूछ लो किन्नी तनख्वाह जे, किन्नी है जी 25,000 माशाअल्लाह, किन्नी 32,000 ते 25,000 ते 30,000 ते मौलवी जी बच्चे किन्ने ने माशाअल्लाह, ये 12 को पूरे ने ते कौन वाला ने, अल्लाह अल्लाह 12.5 पलदे पले ते तुहाडे 2 नहीं पलदे, ते रिज़्क देने वाला कौन है, इज्जत देने वाला कौन है, एवें रोटी तू परेशान ना होया करो, ज़ालिकुमुल्लाहु रब्बुकुम फतबारकल्लाहु रब्बुल आलमीन, बरकतां देने वाला अल्लाह, रिज़्क देने वाला अल्लाह, ईमान ले अल्लाह ते नबी कायनात जनाब मुहम्मद रसूलुल्लाह दा गुलाम ते बाबा जी समसान। गल उत्थे ही आ गई, वो भुलते नहीं गए, तुसीं भुलक्कड़ बड़े हो, अगला अग्गा दौड़ ते पिछा, ये हाल हुंदा साडा। जनाब सारी रात तकरीर की की आख्या इस मौलवी पता कोई भी नहीं ना, मेरे भाई याद करो बाबा जी आंदे ने मैं वो कौसर नियाजी ने हलवा शलवा पकाया, रात महफिल हुई ते सुबह उन्हें कहा जी की मसला है, उन्हें कहा मेरा जनाब वीज़ा रिजेक्ट हो गया, उन्हें आख्या और लियाओ, वीज़ा लाया, स्पैशल जहाज च बिठाया, ते बाबा जी मक्के उत्थे ले जाने वाला कौन है, और यकीन जानो पैसे पूसे नहीं, मैं 4 दफा गया, मेरा 1 रुपया नहीं जे लगे, ले जाने वाला कौन है, ते बाबा जी आंदे ने मैं ना मक्के गया, हज किया, जनाब मिना चू आए अरफात, जिसले जबले रहमत में बैठा सन, अल्लाह सानू भी बैठा दे, और जिथे हाजी खड़ा होंदे ने अरफा, ओ जिथे अल्लाह अपने बंदियां ते फखर करदे ने, ओ ऐंज करके खड़े ने, ते आंदे ने मैं दूर तक ना नजर मारी, माशाअल्लाह दुनिया दुनिया, रंग वखरे, जबाना वखरियां, कद वखरे, नस्लां वखरियां, ते मुल्क वखरे वखरे, ते सारे की पढ़दे पे ने, लब्बैक अल्लाहुम्मा लब्बैक ला शरीका लक लब्बैक इन्नल हम्दा वन निअमा लक वल मुल्क ला शरीका लक। आंदे मैनू जनाब वाली अल्लाह करीम ने आख्या समसाम जरा वेखते सही, ते नाल ही मेरे ज़हन च आया अलम नशरह लक सदरक व वज़अना अन्का विज़रक अल्लज़ी अलकदा ज़हरक व रफ़अना लगा, ते एदा तर्जमा सुना दिया तो उथे लिखिया बाबा जी कमाल कर दी। अजकल ते ना भाबियां दियां ते बरेलवियां दा महफिलां दा पता कोई ना लगदा, साडे मौलवी भी इंज लगदा कि ओही पढ़न रहन, ते बरेलवी भी ओही पढ़न रहन, ते शिया भी किड्डा सोहना लगदा है नाम अली दा। मैं यकीन जानो ये होई नात मां बड़े च भी सुनी, ये होई नात मैं बरेलवियां दी मसीते भी सुनी, ते ये होई नात साडी मसीते भी जो ना कहना, जो उन्होंने ज़हन है, जो उन्होंने आइडियालॉजी, जो उन्होंने कही जा रहे, सानू नहीं पता कीदा की है, नजरिया की है, सोच की है, फिक्र की है, मनहज की है, मैं बयान की कर रहा हूं, बस अवाम राजी होनी चाहिए। साडे बुजुर्गां दे शेर सोहने नहीं,
اندر برفانہ کیتا اے وعدہ رحمان نے نام تیرے دا کلمہ اے پڑھنا جہان نے اور نبیاں تو وکھرا شال اے پایا سلطان نے کر کر اے نام پہنچیا میری سرکار دا نام محمد والا کالج ٹھار دا اللہ والا کیا لائے اندر برفانہ کیتا اے وعدہ رحمان نے نام تیرے دا کلمہ اے پڑھنا جہان نے اے نبیاں تو وقرا شال اے پایا سلطان نے کر کر اے نام پہنچیا میری سرکار دا او جے نہیں اعتبار چلو مکہ شریف جی بیت اللہ اندر جس دا اے بانی حنیف جی ہر ہر ملکوں پہنچن جوان ضعیف جی کالے تے گورے یو تھے کوئی نہیں نتار دا نام محمد والا اے کال جے ٹھار اندنے اچھے کھلو کے ذرا بیت اللہ دے اندر کھڑے ہو جاؤ اور جناب کمرے دے اندر کھڑے ہو جاؤ اور جبل رحمت دے کھڑے ہو جاؤ اچھے کھلو کے ذرا اے مارو تیان جی آ پھر دے جے وچے ویکھو عربی جوان جی اے گورے نشو نالے اے رومی بلوان جی اے شامیاں دا رنگ ویکھو اے ڈلکاں پہ مار دا نام محمد والا کال جے ٹھار دا اے سانولیاں رنگ توڑی باری آگئی اے سانولیاں رنگاں والے ہندوستانی نے اے مدرے تے پینے نک اوہ چینی جپانی نے ہر ایک مرید میری اے سچی سرکار دا نام محمد والا کال جے ٹھار دا اے مصطفیٰ اے میرے نبی زمین تے آئے 50 نمازاں دی 5 رہ گئیاں تے حضور باہر نکلے نا جس لئے باہر ایمان ایدہ نہ ہے گال ایمان دی ہو رہی باہر نکلے تے اگو کون ملیا ابو جہل ملیا تے اللہ دے پیارے پیغمبر رواندا کوئی نوی گل اللہ دے پاک پیغمبر نے ہاں راتوں رات بیت المقدس دے اندر گیا ہوا پھر 7 آسمانہ دی سیر کیتی ہے آوی ویکھیا ہے تے آوی ویکھیا ہے انج دوڑ کے ابو بکر صدیق دے گھر دے اندر گیا ابو بکر باہر آئے ایدہ نا ایمانی فین آمنو بے مسلمہ آمنتم بہی فقد اہتدو ابو بکر ورگا ایمان لے او عبداللہ بن ابی ورگا ایمان نہ لے آجے اتو ہورتے وچوں اور ظاہر ہورتے باطن اور کلمہ بھی پڑھی جاندے ہو اور جھوٹ بھی بولی جان لے ایہو جا ایماندار نہیں چاہیے دے اللہ فرمانے ہیں سچے ایماندار چاہیے دے ابو بکر نے ہاں ابو جالا کہندہ یار بیت المقدس دا سفر کن لائے اگر 40 راتاں دا اگر بندہ کبھی راتوں رات نہیں ہویا ابو بکر نے گل 10 گل کی ہے کہندہ تیرے نبی نے کیا ہے ابو بکر نے ظالمہ میرے نبی دے دن رات وہی ہوندی ہے جڑا اللہ جبریل نو کلن تے قادر ہے او اللہ اپنے نبی نو بلان دے وی ایہو جا ایمان صحابہ ورگا صحابہ جیسا ایمان لے ہو ایمان اللہ تے کہ اللہ میرا رب ہے اللہ منو پالن والا ہے عزت دین والا اللہ ہے وَلِلَّهُ مَالِكَ الْمُلْكَ تُؤْتِي الْمُلْكَ مَن تَشَاءُ وَتَنزِعُ الْمُلْكَ مِمَّن تَشَاءُ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ ایمان اللہ تے ایمان کنہ ورگا صحابہ ورگا عبداللہ بن ابی ورگا ایمان نہ لے آجے وہ بھی کلمہ پڑھتا سر جے ہن حضور دی حدیث سن لو اور پھر اپنے اپنے من میں ڈوب جاؤ پھر پا جاؤ سراغ زندگی پھر ویکھو تے صحیح کہ حضور نے فرمایا جی دے 4 چیزاں کنیاں چیزاں ہن تسی اپنے اپنے جی وچ غور کرنا ہے کیا میرے چ تے نہیں ہے کیا ساڈے تے نہیں ہے اگر اے میت اس اے 4 کیٹاگری دے بندیاں دی پئی ہوئی تے امام کعبہ بھی جنازہ پڑھاوے تے اللہ نے معاف حضور نے فرمایا منافق دیاں 4 نشانیاں فرمایا اذا حدث کذب جدوں گل کردا ہے جھوٹ بولدا ہے امانت رکھی جائے تے امانت چ خیانت کردا ہے اے وعدہ خلافیاں کردا ہے ذرا لڑائی ہوے تے گالاں کیوں جی
وعدہ خلافی، امانت خیانت تے زبان تے جھوٹ تے ذرا لڑائی ہوئے تے لڑائی ہوئے تانوں پتہ ہے نا ہور کدھر بندہ گال کڈے نہ کڈے جے گھر بیگم دے نال لڑ تیری سب تو پہلا اونوں گال نانا کدی کسے نو گال نہیں دینی، بیگم ہے، بچہ ہے، غریب ہے، امیر ہے، کسے نو گالی نہیں دینی۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک بندے نال لڑدے پے، وہ گالاں کر رہا ہے، گالیاں دے رہا ہے، ایک گالی دا جواب ابو بکر صدیق نے دیتا، نبی کائنات نے غصے دا اظہار کر کے پھراں چلے گئے، فرمایا کیوں حضور؟ فرمایا گالیاں دیندا سی، تیرے ونوں اللہ نے فرشتہ مقرر کیتا جڑا آپے ہی جواب دے رہا سی۔ کدی گالی دا جواب گالی نال ادفع باللتی ہے احسن فاذا الذی بینک و بینہ عداوۃ کانہ ولی حمیم وما یلقاها الا الذین صبروا وما یلقاها الا ذو حظ عظیم وما اللہ کریم نے فرمایا سونیا نیکی تے برائی برابر نہیں، اے گالی والے نو گالی دا جواب دینا نہیں دینا، اساں بھی صبر کرنا ہے۔ وما یلقاها الا الذین صبروا، اے صبر والوں نو گل مل دی جے تے ان اللہ مع الصابرین، اللہ دی معیت صبر والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا صبر کرو گے انشاءاللہ، پر ہے بڑا مشکل بلال۔ آخری بات ہے بلال دے اشارے، ہاں سبحان اللہ، اللہ انہاں دی زندگی وچ برکت فرما دے۔ ہیں بھائی بلال بلال یہ کیا بات ہے بلال دی، ہیں اودوں بھی بلال بلال ہی ہوندی سی، پتہ نا نبی پاک بھی سونگ ہے تے سارے صحابہ بھی سونگ ہے تے ستے ہوئے سن دے، حضور نو فجر دی نماز دا فکر تے بلال نو میں فکر ہے۔ نبی پاک نے کہا سانو کون جگائے گا؟ بلال اندر جی میں رضی اللہ تعالی، اللہ دے نبی اندر دھیان نال اودوں الارم کوئی نہیں سی، گھڑیاں کوئی نہیں سی، او جناب والی رات ٹھنڈی واگ وگی نا تے سوندا سوندا بلال بھی جلے صبح دی نماز ہوئی نا اذان تو لنگ گیا وقت تے جناب والی سورج بھی نکل آیا، ادھر سراجم وہاج ہے ادھر سراجم منیر ہے، ادھر سراجم وہاجا ادھر سراجم منیرا، جلے تموجتا پیا اللہ دے نبی اٹھے، کول ابو بکر تے کول عمر، فرمایا اوہو نماز نماز گئی، اللہ دے بندے ستے نو پتہ لگدا تے موئے نو اے پھر دساں گے تانوں انشاءاللہ، نہ ستا سندا تے نہ مویا، اے دو صفتاں کدیاں نے؟ ہمیشہ جاگن والا کون ہے تے ہمیشہ زندہ رہن والا کون ہے؟ اللہ، اینو آندے نے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم، ہمیشہ زندہ رہنے والا اللہ، اونوں الہ کہیدا ہے، ہمیشہ جڑا جاگے اونوں الہ کہیدا، او دی عبادت، او دی منت، او دی منوتری، او دی شان، او دا مقام، عبادت سجدہ رکوع کدے واسطے؟ بلال تے نبی پاک نے جا کے اچھی سرکل اللہ اکبر اچھی سر کیا نا تے بلال نبی پاک نے نو بلال جی اللہ دے رسول، فرمایا تو تے سانو جگانا سی تے تو آپ ہی سیانے سیانے ہوندے نے، تے بلال بھی انہاں دا بس کرو جے بندے اک گئے اکے بیٹھے ہو اور تھکے بیٹھے ہو اور سچی سچی گل دسیو بھی مسیتے جھوٹ ہے تے باہر راج کے ماری دا تو حال ہے ساڈا کرنے والا۔ میں جی جناب علی گل یاد آ گئی کہ حدیث بیان کیا پیا کراں ممبر تے بیٹھ کے مسیتے اوتھے شیو پورے کہ نبی پاک نو بھوک لگی تے ابو ہریرہ نو بھی بھوک لگی تے پیالہ آ گیا دودھ دا، بڑی گل مشہور ہے، ابو ہریرہ کہندے چلو پینے ہاں، پر رحمت للعالمین نے کیا ابو ہریرہ آ جڑے پہلا ماڑے ماڑے نے نا اے صحابہ صوفہ پہلا اے پین گے، ابو ہریرہ کہنے لگا لو مارے گئے، ایک پیالہ تے 70 ایک پیالہ تے 70 بندے مارے گئے، ککھ نہیں رہنا۔ تے بلال آندا میں نا جنہ ڈردیاں نا آکھیا پی یار پیا پیتا نا جس لے انج میں ویکھاں کٹیا تے نہیں، وہ ویکھیا تے دو دونے دا ہونا، دوجے نے پیتا تیجے نے پیچا چوتھے نے 17 بندیاں نے پی لیا تے پھر کدی واری آئی؟ لوگی جاندے مدینے میری واری نہ آوے تے میں بلال دی واری حضرت ابو ہریرہ دی واری آئی، جلے واری نبی پاک نے میں پی جلے پیتا حضور نے فرمایا پھر کیوں قاری صاحب جلے تیجی باری کیا فرمایا ابو ہریرہ پھر کنی باری پیتا؟ حضور آنے نے پھر پی رج کے پی
جلے رج کے پیتا نا تے ابو ہریرہ کہندے نے حضور میرے تے نواں تک دودھ انجی ہے جی بلال صاحب بھی خطیب اعظم ہے ماشاءاللہ اللہ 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 کیوں بھی پیران دیا نواں تک دودھ آ گیا تے میں سوچدا سا پیا تے میرے ذہن چ گل آ گئی بھی ادھر حضور نے کیا ہے کہ جلے کھاو تے اپنے پیٹ دے کنے حصے کرو وہ بولو تے صحیح 3 ایک کھان واسطے ایک پین واسطے تے ایک ساہ لین واسطے کنے حصے کرو 3 ادھر ابو ہریرہ نوں حضور کہندے رج کے ہن کی کریے ایک پاسے حضور آندے نے پیٹ چ پوکر رکھ کے کھاؤ ایک پاسے ابو ہریرہ نوں کہندے نے رج کے کی کرو گے پھر پھنس گیا نا بھابیو تو سیدھی آندے ہر حدیث پہ عمل ہوتا ہے ہر حدیث میں ماننا چاہیے ہر حدیث کو ماننا چاہیے وہ کہیں دسو ایک حدیث چاہتا بھی ادھا رکھو تیسرا حصہ رکھو ایک حدیث ابو ہریرہ رج کے پینے نے کی وجہ مینوں ایک مولوی نے کیا سی تو میرے ذہن چ سی گل میں آکھیا مینوں جڑی سمجھ آئی ہے نا میں بھی گھٹ نہیں فقیہ فقیہ دا معنی چبلا مارنا نہیں ہوندا جڑا بہتیاں چبلا مارے ادھر بڑا فقیہ ہوندا ہے جناب انج کر لو تے کر لو تو کر لو انج ہو جاتے کر جاؤ جناب اے جی میں آکھیا مینوں تے جڑی سمجھ آئی ہے نا بھی جدوں گھروں کھاؤ اولے پوکر رکھ کے کھاؤ تے جی لے کسی ولیمے تے جاؤ تے رگڑا کٹ چھڑو پڑے کدی کدی لبے کیوں جی قاری صاحب اے جناب علی ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ تے بلال کیا نبی دے پیارے حضور فرماندے اللہ او بلال جی اللہ دے نبی فرمایا تو ستا میں ساڈی مسجد نماز ٹر گئی ہے اللہ دے نبی پہنے کیوں ستا رہے ہیں فرمایا حضور مینوں کی آندے ہو اے دے تے اختیار کیدا ہے جس اللہ نے تمہانوں سوایا انہیں مینوں بھی محبت کے دریا جو جس نے بہائے دل ان کا بچھینا جو سر لینے آئے خود کھا کے جوہر جواہر لٹائے جو بندہ نوازی کے جوہر دکھائے خوشی اپنی غیروں کے غم میں بلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی بلالا نہ سونیا جس اللہ نے تمہانوں سوایا ہے اس اللہ نے مینوں بھی سوایا ہے تے اللہ دے نبی وما ارسلناک الا رحمت للعالمین اے رحمت والا نبی آندا چلو چلیے اگے چلیے تے شیطان دا بسیرا ہے اگے جا کے نماز پڑھیے اور پتہ لگا نبی دے صحابہ ورگا ایمان لے آؤ اللہ کریم نے فرمایا فین آمنو بمثل ما آمنتم بہی فقد اہتدوا ایمان لے آؤ تے صحابہ ورگا اگر صحابہ ورگا ایمان ہوئے گا اللہ نبیاں تے صدیقاں دا اللہ تانوں ساتھی بنا دے گا جانا ہے کہ انشاءاللہ سارے ہیں جانا ہے نا انشاءاللہ تے ساتھ کنہ دا لینا جی او بولو تے صحیح یا اللہ اسی تے سارا کچھ ہون تک اس واسطے کیتا دل دے مریضاں لمبے سفر کر دیا یا اللہ کل قیامت النبی پاک دا ساتھی بنا دے صحابی نے کیا اللہ دے نبی جی انی ذکرت موتی و موتا کا مینوں تہاڈا بھی خیال آیا اپنا بھی موت دا خیال آیا تہاڈا مقام محمود ہوئے گا اسی ماڑے تے کتے ملیں گے اللہ دے پیارے پیغمبر پڑھو ابن کثیر اللہ دے نبی گلاں پہ کر دے لے قرآن آیا ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک اگر نبیاں دا ساتھ چاہیے ہے پھر حضور دے پیچھے چل پاو جے صدیقاں دا ساتھ چاہیے ہے تے کلمہ انج پڑھو جویں ابو بکر صدیق نے پڑھیا ہے عمل انج کرو جویں صحابہ نے کیتا ہے انج ایمان لے آؤ جویں صحابہ دا ایمان تے اللہ جہنم کو بچا دے گا اللہ نبی پاک دا ساتھ بھی دے دے گا اللہ جنت بھی عطا کر دے گا اللہ پاک اس مسجد اقصی دی ساری انتظامیہ نو اللہ جزائے خیر عطا جنہ جنہ نے جو جو ماشاءاللہ کوشش کا آوش کیتی ہے اللہ پاک ساتھیاں دی محنت کوشش اور محبت اللہ قبول فرمائے پھر آخری بات اے عرض کرنا 4 چیزاں اپنے چکڑ دے کنیاں آج تو بعد جھوٹ آج تو بعد وعدہ خلافی آج تو بعد امانت سے خیانت آج تو بعد گالیاں انشاءاللہ مومن بن جاؤ گے مومن بن جاؤ گے تے حضور دے ساتھی بن جاؤ گے اللہ میرا اور تہاڈا ایمان سلامت رکھے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ وإلہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم یا اللہ تو ساڈا رحمان اللہ ہے ساڈے گناہ معاف فرما
اللہ سب دیاں غلطیاں معاف فرما، اللہ سب نو عزت والی زندگی ایمان والی موت نصیب فرما، اللہ سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، اللہ اس محفل نو، اللہ اس درس قرآن نو، اللہ قرآن والے نو اللہ اپنی رحمت برکات نصیب فرما۔ یا اللہ جی اسی بڑے گناہ گانا، سڑے گناہ معاف فرما دے، اللہ سڑے بچیاں نو نیک بنا دے، اللہ پکا سچا نمازی بنا دے، اللہ اس دعوت و تبلیغ نو اللہ جاری و ساری رکھن دی توفیق نصیب فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی وعلی آلہ وصحابہ اجمعین برحمتک یا رحمت۔